بے شک ہم نے ہی دکھایا ہے اس کو راستہ. کان بھی دیتے نے, اکھاں بھی دیتیاں نے, بصارت بھی دیتی ہے, یہ سب کچھ عطا فرما کے رستہ بھی وکھا دیتا ہے. رستہ وکھان تو بعد لگام نہیں پا دیتی, زبردستی نہیں کیتی, زور نہیں کیتا, بلکہ اینو دی مرضی تے چھڑ دیتا ہے. اما شاکرا و اما کفورا. اکھاں دے کے, کان دے کے, دل دے کے, دماغ دے کے, انسان بنا کے راستہ بھی وکھا دیتا ہے. تے اسی ویکھن چاہنے ہاں, اسی ازمانا چاہنے ہاں کیڑا بندہ ہے جڑا ساڑیاں عطا کردہ نعمتاں دا مول پاوندا ہے, اور کیڑا بندہ ہے جڑا ساڑیاں عطا کردہ نعمتاں دے بعد. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. انتہائی قابل احترام معزز سامعین کرام, دوستو, بزرگوں اور بھائیوں, نبی علیہ السلام دی عادت مبارکہ اور نبی علیہ السلام دی یہ سنت سی کہ ہر جمعے والے دن صبح دی نماز دی پہلی رکعت دے اندر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم الف لام میم سورہ السجدہ دی تلاوت فرما دے سن, اور دوسری رکعت دے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم 29 پارے دی آخری نالوں پہلی سورت, سیکنڈ لاسٹ سورت, سورۃ الدہر دی تلاوت فرماتے ہیں. سورۃ الدہر اس نو سورۃ الانسان بھی کہندے نے, دو نام نے اس میں, اور بعض حل عطا علی الانسان بھی کہتے ہیں. اکثر مفسرین دے نزدیک یہ سورت مدنی سورت ہے اور مدینے دے اندر نازل ہے, اور بعض دے نزدیک یہ سورت مکے اندر نازل ہوئی ہے. اس دیاں تقریباً 10 آیات مکے اندر نازل ہوئیاں, باقی سورت مدینے دے اندر نازل ہوئی ہے. اس لیے زیادہ مفسرین دی رائے دے نال اس سورت نو مدنی سورتاں اندر شمار کیتا جاتا ہے, یعنی وہ سورتاں جڑیاں مدینے دے ارد گرد نازل ہوئیں یا جڑیاں سورتاں ہجرت تو بعد نازل ہوئیں. اس سورت دے 2 رکوع اور 31 آیات ہیں. اس سورت دے اندر تقریباً 1065 حروف نے, اور نبی علیہ السلام دی وہ حدیث کہ جڑا بندہ قرآن کریم دا ایک حرف تلاوت کرے گا اللہ رب العالمین اس بندے نو 10 نیکیاں دا اجر عطا فرماندے ہیں. ایک کم از کم ہے, منیمم, زیادہ جو زیادہ ہوتے اللہ دی رحمت وسیع ہے, اللہ جتنا مرضی چاہے اجر ہے. تو جڑا بندہ صحیح العقیدہ اللہ پاک نو راضی کرن دی خاطر خلوص نیت دے نال اس سورت دی ایک مرتبہ تلاوت کردا ہے, اس نو کم از کم 10,650 نیکیاں اللہ عطا فرما دیتا ہے. اور 5 تو 6 منٹ اس سورت نو تلاوت کرتے لگتے ہیں. بڑی عظیم سورت ہے, اور اس دے اندر بڑے خوبصورت اور عظیم اللہ رب العالمین نے پیغامات دیتے ہیں. میں گزارش کراں گا کہ اے اللہ پاک دی شاہی کلام ہے, اللہ دی گفتگو ہے, یہ اللہ دا پیغام ہے جڑا میں تواڈے سامنے پیش کرن لگا. تسی پوری توجہ دے نال گوڈے چھوڑے چھوڑ کے پوری توجہ دے نال, نیند آن لگے سنت تو ثابت ہے اپنی جگہ تبدیل کرو, نیند نہیں آئے گی انشاءاللہ, اللہ اپنی رحمت فرمائے. تے دوسرا اس بندے نو بھی نیند نہیں آتی جڑا گل نال گل رلائی رکھدا ہے, یعنی پوری توجہ نال تردا ہے. یہ پہلی بات ہے, دوسری بات ہے, تیسری بات, پوری اس دی توجہ ہوندی ہے تے انشاءاللہ اس نو نیند نہیں آئے گی. میری طرف توجہ رکھنی ہے انشاءاللہ.
قرآن کریم دی اس سورت دی میں کوشش کراں گا مکمل تفسیر اور ترجمہ تواڈے سامنے پیش کراں. اللہ کول دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اور اللہ بیان کرنے دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. اللہ فرماتے ہیں حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. حل عربی دے اندر معنی ہوتا ہے کیا، لیکن اکثر مفسرین نے ایتھے معنی تحقیق دا کیتا ہے بمعنی قد، یعنی یقیناً حل اتا علی الانسانی، یقیناً انسان تے ایک ایسا وقت بھی آیا ہے، ایک ایسا زمانہ بھی آیا ہے، ایک ایسا دور بھی آیا ہے حین من الدہر، ایسا وقت انسان سے گزر چکا ہے لم یکن شیئا مذکورا، لم یکن شیئا مذکورا، جنہوں کوئی قابل ذکر چیز نہیں سی. ہر انسان تے ایک ایسا زمانہ گزرے ہے، ہر انسان تے ایک ایسا وقت آیا ہے کہ جدوں وہ قابل ذکر شے کوئی نہیں سی. کیا مطلب؟ اس سے دو معنی ہو سکتے، ایک تے وہ ماں دے پیٹ والی حالت و کیفیت، یعنی ذکر دے لائق نہیں وہ چیز، ایک نطفے تو انسان پیدا ہوئے. ایک معنی یہ کہ آج تو ایک صدی پہلے تواڈے میرے وچوں کسی دا نام و نشان ہی کوئی نہیں سی، کسی دا خیال اور تصور ہی کوئی نہیں سی، کسی دا کوئی ذکر نہیں سی، کسی بندے دا نام نہیں سی، کسی بندے دا تعارف نہیں سی، کسی دی پہچان نہیں سی، کسی دا کسی قسم دا کوئی ذکر نہیں سی. اے بندے نو اللہ اوقات یاد کروا رہے ہیں اور خاص کر تسی اپنے ذہن وچ رکھنا ہے کہ جمعے والے دن نبی علیہ السلام جمعے دا آغاز انہاں صورتاں دے نال کر رہے ہیں. جمعہ مسلمانہ دی عبادت دا دن نے پیغام دیتا جا رہے ہیں اور ہر جمعے والے دن ہی نبی علیہ السلام انہاں دو صورتاں نو تلاوت کر دینے تو معنی سمجھ آندا ہے کہ خاص پیغام دیندے سن. نبی علیہ السلام خاص تیاری کرواندے سن. او کیا تیاری سی؟ حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. ہن بڑیاں بڑکاں مارنا ہے. اللہ پاک نے قوت دیتی ہے، طاقت دیتی ہے، اللہ نے اکھاں دیتیاں نے، زبان نال بول سکنا ہے، پیراں نال چل سکتا ہے، ہتھاں نال اشارے کر سکنا ہے، ذہانت دیتی ہے اللہ پاک نے، دل دیتا ہے اللہ پاک نے، صحت اللہ نے دیتی ہے تے بڑکا مارنا ہے. اللہ فرماندا ہے اس وقت نو یاد کر لم یکن، کوئی شے بھی نہیں سے تو، تیری کوئی حیثیت نہیں سی، تیرا کوئی ذکر نہیں، تو مذکورہ چیز ہی نہیں سے، تیرا کوئی تعارف نہیں سی. یہ سب کچھ اصل دین دیتا ہے. اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ، اللہ بندے دی پیدائش بیان کر رہے ہیں. اِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ، بے شک ہم نے ہی پیدا کیا انسان کو من نطفہ، ایک نطفے تو، امشاج مخلوط نطفہ جڑا ملاوٹ والا ہے، اس نطفے تو اساں اللہ اپنے بندے نو پیدا کیتا ہے. نبتلیہ، پیدا کرنے دی وجہ کیا ہے؟ نبتلیہ، تاکہ ہم آزمائیں، تاکہ ہم چیک کریں، تاکہ ہم اس کو دیکھیں. نبتلیہ، تاکہ ہم اس کو آزمائش میں، بلکہ انسان بنان تو بعد ویکھن لئی اکھاں دتیاں نے، سنن لئی کان دتے نے، زمین تے بھیجے اپنے بندے نو، بنان تو بعد سنن لئی کان بھی دتے نے، سمیعا بصیرا، تے ویکھن لئی اکھاں بھی دتیاں نے تاکہ بندہ ویکھے. بصارت دا ایک معنی عام طور تے اکھاں نال دیکھنا بھی ہوندا ہے، دوسرا معنی بصارت دا دل وچ سوچن، یعنی دل بھی دتا ہے، دماغ بھی دتا ہے، اکھاں بھی دتیاں نے، کان بھی دیتے نے اس بندے نو، اس لئی دیتے نے. نبتلیہ، تاکہ اسی چیک کریے. اللہ سنیا کیویں چیک کرنا ہے؟ اللہ فرماندا ہے اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا. اللہ فرماندا ہے اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ، بے شک ہم نے ہی دکھایا ہے اس کو راستہ. کان بھی دیتے نے، اکھاں بھی دیتیاں نے، بصارت بھی دیتی ہے. اے سب کچھ عطا فرما کے رستہ بھی وکھا دیتا ہے. رستہ وکھان تو بعد لگام نہیں پا دیتی، زبردستی نہیں کیتی، زور نہیں کیتا، بلکہ اینو ایدی مرضی تے چھڑ دیتا ہے. اما شاکرا و اما کفورا، اکھاں دے کے، کان دے کے، دل دے کے،
دماغ دے کے انسان بنا کے راستہ بھی وکھا دیتا ہے تے اسی ویکھن چاہنے ہاں اسی ازمانا چاہنے ہاں کیڑا بندہ ہے جڑا ساڑیاں عطا کردہ نعمتاں دا مول پاوندا ہے اور کیڑا بندہ ہے جڑا ساڑیاں عطا کردہ نعمتاں دے بعد ناشکری کردا ہے ظالم بن جاندا ہے منکر بن جاندا ہے کافر بن جاندا ہے اللہ آندا ہے اساں سب کچھ دے کے نا بندے نو چیک کرنا ہے نبتلیہ ہم چیک کرنا چاہتے ہیں ہم پرکھنا چاہتے ہیں ہم آزمانا چاہتے ہیں کیوں آزمانا چاہتے ہیں اللہ آندہ ہے اسی رستے دے دیتے نے رستہ وخا دیتا ہے اکھاں بھی دیتیاں کان بھی دیتے سب کچھ دے کے اس لئی کہ کیڑا بندہ ہے جڑا ساڑیاں نے دیتیاں ہوئیاں نعمتاں دا شکر ادا کردا ہے ہن بزرگو ایتھے ہی روک کے اپنے آپ نو چیک کرو پیدا مینوں میرے رب نے کیتا ہے اکھاں مینوں میرے مالک نے دتیاں نے کناں دی سماعت میرے اللہ نے دتی ہے اور اس لیے دتی ہے کہ اللہ چیک کرے کہ کیڑا ہے اللہ دا شکر گزار اور کیڑا ہے نا شکرا اپنے آپ نے ذرا تولو ترکڑی وچ رکھ کے میں رب دا شکر گزار بندہ یا میں رب دا نا شکرا بندہ میں کیسا آدمی ہاں میں کیسا بندہ ہاں میں اللہ دا شکر ادا کر رہا ہوں یا میں نا شکری کر رہا ہوں عطا کردہ اللہ دی شکر گزاری پتہ کی ہے سوکھی جی دس دیں اللہ دی شکر گزاری اللہ دی شکر گزاری دا سب تو چھوٹا درجہ پتہ کی ہے اللہ دیاں دتیاں ہوئیاں نعمتاں نو اللہ دی مرضی دے مطابق استعمال کرنا اکھ اللہ نے دیتی ہے کان اللہ نے دیتے نے زبان اللہ نے دیتی ہے ہاتھ اللہ نے دیتے نے دولت اللہ نے دیتی ہے مال اللہ نے دیتا ہے سب کچھ اللہ نے دیتا نا تے اللہ دی مرضی دے مطابق استعمال کرنا یہ اللہ دی شکر گزاری ہے دیتی رب نے آکھے کان اللہ نے دیتے نے لیکن اللہ پاک دے مخالف استعمال کرنا شیطان جو کہ اللہ دا بھی دشمن انسانی جن دا بھی دشمن اس دے آکھن تے استعمال کرنا ہے رب دی ناشکری ہے رب دی ناشکری ہے میں تو ایک مثال دے کے سمجھانا ایک بندہ ہوئے راستے دے اندر تے خطرناک جا راستہ ہوئے وہ سفر تے جا رہے ہو تے میرے کل اسلحہ ہوئے پستول ہوئے گن ہوئے بندوق ہوئے تے میں انہوں گن دے دیاں وہ راستے دے ڈکیت نے بڑا اوکھا جا سفر ہے دشمن نے تیرے اے گن پھڑ تے اپنی حفاظت کری دشمن آوے تے انہوں مار دیں اے گن نے تیرے کو حفاظت لئی میں تینوں اسلحہ دے رہے ہیں پستول دے رہے ہیں تے جا کے چلو میں نے کوئی اور بندہ دے دے میں اپنی گل کر لینا کوئی اور غصہ نہ کرنا میں سفر تے جا رہا ہوں رستہ خطرناک ہے ایک بندہ میرا بھلا کر رہا ہے وہ میں نے پستول دے رہا ہے تو میں نے کہندا ہے جا کے اگے تیرے دشمن بیٹھے نے انہاں تو بچاؤ واسطے تیرے کول اسلحہ موجود ہے پستول موجود ہے ٹینشن نہ لویں تو محفوظ رہیں گا کتنے بدبخت ہاں میں جے اسے پستول نال انہوں قتل کر دیاں جنہیں میں نے پستول دیتا ہے کتنے بدبخت ہاں میں اوہی پسٹل دے پتر تے چلا دیاں جنہیں میں نے حفاظت لئی پستول دیتا ہے کڈا بدبخت ہے بندہ جنہوں اکھاں اللہ نے دیتیاں نے زبان اللہ نے دیتی ہے کان رب تعالیٰ نے عطا کیتے نے دل اللہ پاک نے عطا کیتے تے سوچاں دنیا دیاں ہون رب دا ذکر زبان تے رب دا ذکر جاری نہ ہوئے اکھاں رب تعالیٰ دیاں نعمتاں نو ویکھ کے رب دا شکریہ ادا نہ کرن اس تو وڈی نا شکری کیا ہو سکتی ہے کہ رب تعالیٰ دیاں دتیاں ہویاں نعمتاں ہی اللہ دے قانون دے خلاف استعمال کریے اللہ آندے اسی اکھ دتی اسی کان دیتے اسی سماعت تے بصارت دتی نبتلی ہی اساں چیک کرنا ہے رستہ بھی اساں وکھایا ہے رستہ وکھا کے اساں چیک کرنا ہے کیڑا بندہ ہے جڑا ساڈا شکر ادا کردا ہے تے کیڑا بندہ ہے نا شکرا بندا ہے تولو اپنے آپ نو اللہ دے شکر گزار بندیاں دی لسٹ وچ یا نا شکریاں دی لسٹ وچ میری آنکھ رب تعالیٰ دی عطا کردہ ہدایات دے مطابق استعمال ہو رہی ہے یا نو شکری اندر میرے کناں دی سماعت اللہ پاک دی ہدایات دے مطابق ہو رہی ہے یا نہ شکری اندر میں چیک کرنا چاہیے میری زبان رب دے ذکر نال تر دے یا چگلی تے غیبت تے گالی تے جھوٹ نال تر دے میں چیک کرنا چاہیے میرا ہاتھ ظلم کر رہے ہیں یا میں اللہ پاک دی عطا کردہ نعمت تے ہدایت دے تحت لوگاں دا بھلا اور خیر کر رہے ہیں میں چیک کرنا چاہیے میرے قدم مسجد والا آ رہے ہیں یا رب دی نافرمانی والا آ رہے ہیں اللہ آندے ایسا سب کچھ دیتا ہے پیدا کرنے تو بعد اس لئی
اساں چیک کرنا ہے بندہ ساڈا شکر ادا کردا ہے یا نہ شکری کردا ہے ہن اللہ پاک نے ایتھے بیان کر کے نا فوری طور تے اللہ رب العالمین نے نہ شکر بندے دی سزا بیان کیتی ہے اللہ فرماندا ہے انا اعتدنا للکافرین انا اعتدنا للکافرین بے شک ہم نے ہی تیار کیا ہے للکافرین کافروں کے لیے کیا تیار کیتا ہے سلاسلہ زنجیراں تیار کر کے رکھی ہوئیاں نے زنجیراں تیار کر کے رکھی ہوئیاں نے وَأَغْلَالَ اساں توق تیار کر کے رکھے ہوئے نے وَسَعِيرًا تے بھڑکتی ہوئی آگ ہم نے تیار کر کے رکھی ہوئی ہے اساں اکھاں دیتیاں نے اساں انسان بنایا ہے اساں کان دیتے نے اساں راستہ بکھایا ہے چیک کرنا ہے بندہ ساڈا شکر کردا ہے یا نہ شکری کردا ہے اللہ فرماتا ہے او نہ شکری کرنے والے ہو ذرا اس بات کو ذرا غور نال سن لو ذرا توجہ نال سن لو انا اعتدنا للکافرین ہمارا جو انکار کرتے ہیں جڑے کافر نے جڑے نا شکرے نے جڑے رب دے نا فرمان نے اللہ فرماندا ہے انہاں دے واسطے زنجیراں تیار کیتیاں نے انہاں دے واسطے توق تیار کیتا ہویا ہے انہاں واسطے جہنم تیار کیتی ہوئی ہے کیا مطلب جڑا جڑا اللہ دی ناشکری کرے گا جڑا اللہ کا انکار کرے گا جڑا رب دا منکر بنے گا زنجیراں پا کے گلے چ توق پا کے گھسیٹ کے اسی اس بندے نو جہنم دے اندر سٹ دیواں گے نہ شکری نہیں کرنی اللہ دا شکر ادا کرنا تے جیڑا شکر ادا کرے گا او دا کی بنے گا سنو پھر تہاڈا میرا ذکر جے انشاءاللہ مومن بندیاں دا ذکر جے جڑے رب دا ذکر شکر ادا کردے نے انہاں نال کیا ہوئے گا اللہ فرماندا ہے ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا کان مزاجها کافورا بے شک ایسے نیک لوگ جڑے ساڈے وفادار نے جڑے نیکیاں کردے نے جڑے خیر دے کم کردے نے جڑے چنگائیاں کردے نے جڑے ساڈا شکر ادا کردے نے جڑے ساڈی فرما برداری کرنے نے اللہ فرماتا ہے ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا انہاں نوں ایسی شراب پلاواں گے انہاں نوں ایسے جام پلاواں گے جنہاں دے اندر کافور مکس ہوئے گا کافور دی تاثیر ٹھنڈی ہوندی ہے یعنی ایسے جام پلاواں گے جنہاں جام میں قربان جاواں رب دی قدرت تو نیک لوگاں واسطے اللہ پاک نے جڑی شراب تے جڑا جام تیار کیتا ہے نا اللہ نے او دا ذائقہ بھی اپنے قرآن وچ بیان کر دتا اللہ نے او دا ٹیسٹ بھی اپنے قرآن وچ دس دتا ہے جڑی شراب اسی اپنے نیک بندیاں نوں عطا کران گے او شراب تے او جام کیسا جام ہوئے گا اللہ فرماتا ہے جس دے اندر کافور دا ذائقہ ہوئے گا جن دے اندر کافور دی ملاوٹ ہوئے گی ٹھنڈک پہ جائے گی اندر پیندے جان گے تے ساری دنیا دے جتنے بھی دکھ سن سارے دکھ تے پریشانیاں اڑا کے رکھ دے گی سکون مل جائے گا ٹھنڈک مل جائے گی کیونکہ دنیا تے نیکیاں کر دے رہنے انہاں واسطے اساں انعام تیار کیتا ہویا ہے اور اگلی بات تے غور کرنا اللہ فرماندا ہے این یشربو بہا عباد اللہ یفجرونہا یفجرونہا تفجیرا اے جڑا جام ہوئے گا ایک ایسا چشمہ لوگو جڑے چشمے دے وچوں اللہ دے بندے جام پین گے جڑے چشمے دے وچوں اللہ دے جام پین گے اور اس چشمے دی خوبی اے کہ ایک چشمہ نہیں کہ اپنے گھر رچ بیٹھے نے تے چشمے وال جانا پائے گا نہیں یفجرونہا تفجیرا جدر آکھن گے چشمہ ادھر ہی جاری ہو جائے گا جدر آکھن گے چشمہ ادھر ہی چل پائے گا جے جان گے اگے چشمہ ہونا چاہیے اگے چشمہ ہوئے گا جے نہ دی چاہت ہوئے کہ میری سجی سیڈ سے چشمہ ہوئے سجی سیڈ سے چشمہ ہوئے گا جے میرا بندے دا دل کرے گا کھبی سیڈ سے چشمہ ہوئے کھبی سیڈ سے چشمہ ہوئے گا جے میرے بندے دا دل کرے گا پیچھے چشمہ ہوئے تے پیچھے چشمہ ہوئے گا جے میرے بندے دا دل کرے میرے گھر دے چاروں طرف چشمے ہی چشمے ہون اللہ فرماندا ہے یفجرونہا تفجیرا نیک بندے نوں ایسے چشمے عطا فرماواں گے جدھر دل رکھے گا چشمے ادھر ہی موڑ کے رکھے
اللہ قربان جاواں زکا دسیا انہاں دی حالت و کیفیت دسی اگے اللہ فرماندا ہے اے کیڑے لوگ نے نیک تے ہے نے ہر بندہ آندا میں نیک ہاں انہاں دی نیکی کیڑی ہے آخر کیڑی نیکی ہے جنہاں نوں اللہ پاک نے کافور والا جام پلانا ہے شراب کافور پلانی ہے جنہاں نوں اللہ پاک نے ایسے چشمے دینے نے جدھر انہاں دا دل کرے گا ادھر چشمہ جاری ہو جائے گا اے کیڑے بندے نے اللہ فرماندا ہے یوفون بالنذر اپنی نظر نو پورے کرنے والے نظر نیاز نو پورے کرنے والے منت منوتی پورے کرنے والے ایک گل یاد رکھیا جے لوگو غیر اللہ دی منت منوتی نہیں ہوندی منت منوتی صرف اللہ پاک دے نام دی ہوندی ہے غیر اللہ دیاں نظراں تے نیازاں نہیں ہوندیاں نظر نیاز ہوندی ہے تے صرف اللہ پاک دی ہوندی ہے نظر اللہ تے نیاز حسین نہیں بلکہ نظر بھی اللہ تے نیاز بھی اللہ منت بھی اللہ دی تے منوتی بھی اللہ دی تے اللہ دی ہی منت منوتی پوری کرنی ہے دوسرا مسئلہ بھی سمجھ لو منت منوتی تے نظر نیاز اوہی پوری کرنی ہے جڑی اسلام اندر جائز ہوئے غیر منت منوتی نہ ہوئے ناجائز منت منوتی نہ بندہ منت مان لوے اللہ سنیا فلانا کام ہو جائے میں 2 نفل پڑھاں گا پورے کرنے والا سی بندہ آندا سی اللہ سنیا فلانا کام ہو جائے مسجد دے پکھے میں لواواں گا کام ہو گیا پکھے لوا دیتے بندہ آندا سی اللہ سنیا فلانا کام ہو جائے مسجد دا کلین میں بچھواں گا بچ گیا پوری کرنے والا سی اپنی نظر نو بندے نے منت مان لئیے اللہ سنیا فلانا کام ہو جائے نا تے اللہ دی رحمت نال اینے پیسے مسجد دے دیاں گا اینے مدرسے نو دیاں گا کسے نو کپڑے لے کے دیاں گا اپنے والد دی خدمت کراں گا اپنے ہمسایاں دی خدمت کراں گا کسے غریب دی خدمت کراں گا اللہ سنیا اے کام ہو جائے کسے نو عمرہ کراواں گا اللہ سنیا اے کام ہو جائے میں اپنے والد نو حج کرواواں گا اللہ سنیا فلانا میرا کام ہو جائے میں اتنا قرآن تلاوت کراں گا میں اتنے روزے رکھاں گا اے منت منوتی کرن والے منت بھی مندے سن اللہ دے نام دی نظر بھی مندے سن تے اللہ دے نام دی پھر اے نہیں کہ جدو کام پورا ہو گیا تے چھٹی میں تو نے ایک روک کے واقعہ سنانا میرے استاد محترم فضیلت الشیخ مفتی الطاف الرحمان جوہر صاحب بڑے بڑے مناظر نے اللہ انہاں دی حفاظت فرمائے اللہ قدم قدم تے انہاں دی حفاظت فرمائے ملتان خرد تلا گنگ دے علاقے میں انہاں کو پچھلے دنوں پڑھن واسطے گیا تعلیم لے گیا تے استاد جی نے میرے کو واقعہ سنایا وہ فرمان لگے ایک بندہ میرے کو آیا تے ایک محکمے دے اندر نوکری کردا سی محکمے دا نام لینا ضروری نہیں بڑا اچھا محکمہ او دے نوکری کردا سی تے روندا ہویا آیا پریشان آیا کہن لگا میں شادی کیتی ہے مینوں اولاد نہیں ہوندی پئی میں بڑا ٹل آیا بڑے ہسپتالاں چ علاج کروائے میری بیوی نو بچہ نہیں ہو رہا بڑی پریشانی اللہ سانو اولاد دے دے میرا بھی دل کردے میرا پتر ہوئے میرا بھی دل کردے میریاں تیاں ہون لیکن میں بے اولاد ہاں اللہ اولاد دے دے میں دعا کرنا اللہ جنہیں بھی اولاد نے بے اولاد نے اپنی رحمت دے نال انہوں نرینہ اولاد عطا فرما اللہ جنہوں نے اولاد دیتی ہے لیکن بیمار ہے اللہ صحت عطا فرما اللہ جنہوں نے اولاد دیتی ہے لیکن نا فرمان ہے اللہ اس اولاد ماں باپ دا فرما بردار اور تابعدار بڑا ہن غور کرنا شیخ صاحب فرماندے نے بڑا پریشان سی آندا اوتھوں علاج کرایا اوتھوں علاج بڑے علاجاں والی جگہ دسی ہن آخرکار سارے ڈاکٹراں جواب دے دتا ہے وی تینوں پتر ہو ہی نہیں سکدا تینوں اولاد ہو ہی نہیں سکدی بس ہن جڑا تو بے اولاد رہنا ساری زندگی تے آندا کا شیخ صاحب بندہ سارے گھراں تو نا امید ہو جائے اللہ دے گھر تو تے نا امید ہو نہ ہوے نا شیخ صاحب فرمان لگے کوئی منت مان کوئی نظر مان اللہ دے نام دی تے اللہ تینوں اولاد دے گا میں وعدہ کرنا آندا جی دسو کی منت مننی ہے کی نظر مننی ہے شیخ صاحب فرمان لگے تو اس طرح کر ایک کتاب ہے جڑی 80,000 روپے دی آندی اور ایک کتاب ہے جڑی 15,000 دی آندی ساڈے مدرسے وچ انہاں 2 کتاباں دی ضرورت ہے ایک ایسی کتاب ہے جڑی 80,000 دی ہوندی ایک ایسی کتاب ہے جڑی 15,000 دی ہوندی ہن او 15 تے 80 وچ نہیں رہیاں ہن تے لاکھ تو بھی تے ٹپ گئیاں اے پہلے دی بات سنا رہا آندے نے میں انہوں آکھیا بھئی انہاں وچوں جیڑی تو لے کے دے سکدا نا او لے دے تے انشاءاللہ میں وعدہ کرنا اللہ پاک تینوں خالی نہیں موڑے گا اللہ ضرور اولاد دے گا بندہ ہے نا بندہ باہر اسی ہسپتالاں جانا ہوئے نا جیڑے ڈاکٹر دی 300 فیس ہوئے نا اسی انہوں فارغ سمجھتے ہیں 1500 والے فیس ہے نا جڑا 1500 فیس نہیں لے وہ ٹھیک ہے
جیڑا وکیل بہتی فیس لوے اسی آنے انہیں کام کرنا ہے تے جدوں اللہ نال واری آوے نا اسی آنے تھوڑے جی کام بن جائے کہنے لگا شیخ صاحب 15,000 والی کتاب میں لے دیں حالانکہ وہ 80 والی بھی لے کے دے سکتے چنگی پلیو دی تنخواہ سی تے جنہیں ہسپتال انہیں گن کے سنائے سن کئی لکھاں روپیے خرچ کر کے آئے کہنے لگا شیخ صاحب آندے نے مجھے سودا تے تم بڑا چھوٹا کیتا ہے لیکن کوئی مسئلہ نہیں اللہ بڑا رحمان ہے اللہ ضرور عطا فرمائے گا کہنے لگا جی انشاءاللہ میں نے اللہ پتر دے وے تے میں کتاب لے دیں گا تو مدرسے لے شیخ صاحب مختصر کرا شیخ صاحب فرما دے نے اللہ رب العالمین چاند مہینیاں دے بعد وہ آیا چھٹی تے اپنے علاقے تے مٹھائی لے کے آیا تے خوش ہویا پھر تے 1000 بھی چکے پھرے شیخ صاحب الحمدللہ سما الحمدللہ ڈاکٹر نے جواب دے دیتا سی میری بیوی نو حمل ٹھہر گیا الحمدللہ سما الحمدللہ اللہ نے امید لا دیتی ہے ہون اللہ پتر دے گا ہون بس اللہ اولاد ہی دے دے بس ٹھیک ہے الحمدللہ ہون اللہ اولاد دے گا آندے نے او دن گیا تے آج جائے گی 15,000 والی کتاب نہیں کرنی پوری اس کملے نو پتہ نہیں جڑا رب دین تے قادر ہے او لین تے بھی قادر ہے انہوں پتہ نہیں اے رب پیٹ چوی موت دے سکتا ہے انہوں پتہ نہیں اے رب مرے ہوئے بھی پیدا کر سکتا ہے انہوں پتہ نہیں اللہ جوان کر کے بھی موت دے سکتا ہے انہوں پتہ ہی نہیں کہ ازمیشاں آ سکتیاں نے بس انہیں کہ لو ساڑھا کام ہو گیا تے ہون چھٹی کئی بندے اس طرح کر دینے مساجد دے نال وعدے دین دے نال وعدے غریبان دے نال وعدے لیکن جدوں کام ہو گیا واہ تو کون تے میں کون اللہ دے بندے ہو پہلی صفت ہونا لوگاں دی جنہاں نو اللہ نے شراب کافور دینی ہے جنہاں نو اللہ پاک نے ایسے چشمے دینے نے جدر دل کرے گا وہ چشمے مڑ جان گے انہاں دی پہلی صفت کیا ہے یوفون بالنظر یوفون بالنظر اپنی منت منوتی نو پورا کرن والے نے اپنی منت منوتی نو ادا کرن والے نے اپنی نظر تے نیاز نو ادا کرن والے نے کدی رب نال بھی سودا کر لیا کر بندیاں نال سودے کرنا ہے اے کم کرا دے تے انہیں پیسے دیاں گا اللہ نال بھی سودا کر لیا کر اللہ سونے اپنی رحمت دے دروازے کھول کے میرا اے معاملہ آسان شرط اے وہ معاملہ بھی جائز ہوئے ہن بندہ ناجائز معاملے تے منتا مننے پھردا انج کو نہیں جی ہونی انشاءاللہ جائز معاملہ ہونا ہے تے جائز ہی منت منوتی مننی ہے اللہ نال سودا کریا کرن لوگو نبی علیہ الصلوۃ والسلام اللہ پاک نے قرآن نازل کیتا انہاں دی پہلی خوبی یوفون بالنظر او نظر نو پورا کرن والے نے ویخافون یوما کان شرہ مستطیرا دوسری خوبی میں اس دن تو ڈردے سن جس دن دا شر بڑا مشہور زمانے دے اندر جس دن دا شر ہر طرف پھیلے ہوئے ہیں کیا مطلب قیامت دے دن تو ڈردے سن یعنی قیامت نو سلام ملنیاں نے قیامت نو حساب کتاب ہونا ہے قیامت نو اللہ پاک نے مجرمان نو عذاب دینا ہے اس دن تو ڈرن والے سن پہلی خوبی ہے منت منوتی تے نظر تے نیاز اپنے رب دے نام دی پوری کرنے والے سن تے دوسری خوبی ہے کہ اس دن تو ڈرن والے سن جس دن دا شر پوری دنیا چ پھیلے ہوئے ہیں کیا مطلب ہے شر پھیلے ہوئے ہیں یعنی اس دن دیاں سلام اس دن دیاں سلام اس دن دے عذاب اس دن دیاں سختیاں پوری دنیا دے اندر مشہور نے ہر بندے نو پتہ ہے دن بڑا سخت ہوئے گا اللہ رب العالمین نے اس دن تو بندے ڈرتے سن تے تیسری خوبی کیا سی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا إِنَّا نَخَافُ مِن رَّبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيرًا فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ وَلَقَّاهُمْ نَضْرَةً وَسُرُورًا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا تیسری خوبی کیا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا او کھانا کھلان والے سن او کھانا کھلان والے سن پسند ہون دے باوجود محبوب ہون دے باوجود کھانا کھلان والے سن کیناں نو یتیم مسکین لوگاں نو کھانا کھلان والے سن و یتیم لوگاں نو کھانا کھلان والے سن و اسیرا تے قیدیاں نو کھانا کھلان والے سن سمجھ نہیں آیا مسئلہ میں آسان کر کے سمجھاواں و یطعمون الطعام علی حبہ
اپنی ضرورت دے باوجود اپنی چاہت دے باوجود اپنی ضرورت دے کھانے دی ضرورت اپنے آپ نو ہوندی سی لیکن آپ نے کھادا دوسرے نو کھلا دیتا ہے دی خوبی سی آپ نے کھادا کسی یتیم نو کھلا دیتا ہے خوبی سی آپ نے کھادا کسی مسکین نو کھلا دیتا ہے خوبی سی آپ نے کھادا کسی قیدی نو جا کے کھانا کھوا دیتا ہے دی خوبی سی حضرات ریوکار میں تفسیر ابن کثیر دے اندر پڑھے امام ابن کثیر مولا نے لکھے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جب جندے جنگ بدر ہوئی لوگوں بدر دے مقام تے بدر دے میدان دے اندر 70 کافر مار دیتے گئے 70 کافرانوں قیدی بنا لے آندا گیا اللہ دے نبی جدو مدینہ پاک دے اندر لے کے آئے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایک قیدی بھامے غیر مسلم نے ایک قیدی بھامے کافر نے ہے تے انسان نے انہاں دے نال حسن سلوک کرے آجے انہاں دا خیال کرے آجے میں روایت دے اندر پڑھے لوگو نبی پاک دے صحابہ آپ کھانا بعد کھاندے سن کافر قیدیاں نو کھانا پہلے کھلاندے سن آپ روٹی بعد کھاندے سن کافر قیدیاں نو روٹی بعد پہلے کھلاندے سن اسی تے اپنے سکے ابے نو اپنے تو پہلے کھانا کھلان واسطے تیار نہیں میں نے تے اپنی بہن دے دکھ ویکھ کے کدی اودے تے رحم نہیں آیا میں نے تے اپنے ہمسائے دی بھوک تے پیاس ویکھ کے کدی اودے تے ترس نہیں آیا میں نے تے اپنے کدی رشتہ دار دیاں مجبوریاں ویکھ کے کدی اودے تے ترس نہیں آیا میں تے مجبوریاں دا خریدار بنے ہویا میں کیویں انہاں نعمتاں دے نال اللہ پاک میں انہاں نعمتاں نو کیویں اللہ میں نعمتاں دے گا نعمت اللہ دی انہاں نو ملے گی شراب طہور والی شراب کافور والی تے سونے چشمیاں والی نعمت انہاں نو ملے گی جڑے اپنی ضرورت دے باوجود لوگاں نو کھانا کھلانے والے سن یتیماں نو مسکیناں نو تے قیدیاں نو اللہ فرماندا ہے انہاں نو میں عطا فرما دیاں گا تے کھانا کھلا کے انہاں دے اوتے اپنا روب نہیں سن بنا لیندے بلکہ کی صفت سی انہاں دی انما نطعمکم لوجہ اللہ کسے یتیم تے خرچ کر کے او دے کولوں اپنے پٹھے سٹھے نہیں سن پواندے او دے کولوں اپنے کام شام نہیں سن کرواؤندے کسے نوں 50 روپے دتے نے 7 کام او دے کول کڈاونے نے کسے نوں سوٹ لے دتے تے کئی واری او دے کولوں کام کار کرواونے انج نہیں انما نطعمکم لوجہ اللہ اے انہاں نوں کہندے سن اسی تانوں کھانا کھلا رہے ہاں اسی تواڈے اوتے مال خرچ کر رہے ہاں تہاڈی خوشنودی لئی نہیں اپنے اللہ دی خوشنودی واسطے تانوں راضی کرن لئی نہیں بلکہ اپنے اللہ نوں راضی کرن واسطے تے اگلی گل سنو لا نريد منکم جزاء ولا شکورا جیڑی روٹی تانوں کھوا رہے ہاں جڑے پیسے تانوں دے رہے ہاں جڑا خرچہ تانوں دے رہے ہاں جڑے دانے تانوں دے رہے ہاں جڑے کپڑے تانوں لے کے دے رہے ہاں انہاں دے بدلے دے اندر سانوں کوئی کم بھی نہیں چاہیدا پیسے بھی تواڈے کول نہیں لینے کوئی صلہ بھی نہیں لینا کوئی جزا بھی تواڈے کول نہیں لینی تے ولا شکورا تے ساڈا شکریہ ادا کرن دی کوئی ضرورت نہیں پہلی خوبی جنہوں اللہ نے شراب کافور دینی ہے جنہوں اللہ نے خوبصورت چشمے دینے نے نظر میں پورا کرن والے سان آخرت دے دن تو ڈرن والے سان تے تیسری خوبی کیا سی یتیماں نو مسکیناں نو تے قیدیاں نو کھانا کھلان والے سن تے کس طرح کھانا کھلان والے سن انج نہیں کہ کسی بیوہ نو 2 سوٹ کپڑے دے لے کے دیتے سے اپنے پورے گھر دے بھانڈے دھوانے نے پوچھا پھرانا ہے اپنے گھر وچ نہیں کہندے سن انہاں نو انما نطعمکم لوجہ اللہ اسی تانوں کھانا کھلا رہے ہیں تواڈے تو کوئی کام نہیں لینا تواڈے تو کوئی مطلب نہیں سانو اسی تواڈے تے خرچ کر کسے بنا مطلب دے اسی تواڈے تے خرچ کر رہے ہیں تے ولا شکورا ساڈا شکریہ ادا کرن دی بھی کوئی ضرورت اسی کسن دین چل پھر دعا ہی کر دیں ایتھے ابن قیم رحمہ اللہ نے لکھی ہے بات کہ کسے نوں پیسے دے کے انہوں یہ بھی نہیں آکھنی دعا ہی کر دیں پھر جے تسی پیسے دیتے نے نا جے دی خاطر دیتے نے وہ ویکھ رہے آپ جے دی خاطر دیتے نے نا انہوں نظر آندا پیا انہوں ایویں نہیں کہنا دعا کر دیں تے پھر انج کر دیں اگرچہ کہہ سکدے ہو یعنی یہ نہیں مطلب کل تو تسی آکھ دے عبداللہ سلفی نے آکھے کسی نوں خرچ کر کے کسی کو دعا کروانا حرام ہے نہیں کسی امام صاحب نو کسی خطیب صاحب نو کسی بزرگ نو کسی نو کوئی خرچ کر کے انہوں کہہ سکتے لیکن اعلیٰ درجہ اے وے
کہ انہوں ایک کبو بھی نہ بس دل لے تمنا یہ ہوئے اللہ سونے میں خرچ کر رہا تو اپنی رحمت دے نال میرے معاملے آسان کر دے، اللہ آپ ہی کر دے گا۔ ولا شکورا، شکریہ دی بھی کوئی ضرورت نہیں، اسی خرچ کیوں کر رہے ہیں، وجہ کیا ہے؟ اِنَّا نَخَافُ مِن رَبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيرًا، اسی ڈر دیاں اپنے اللہ پاک دے کول کیڑے دن تو او دن عبوساً عبس کہیں دینے، عبسا و تولا تیوڑی چڑھانا، چہرے دا مڑ جانا، چہرے دا خراب ہو جانا، اسی اس دن تو ڈر دیاں جس دن لوگاں دے چہرے بدل دیتے جان گے، جس دن نو ویکھ کے، جس دن دی سختی نو ویکھ کے لوگاں دے چہرے سیاہ ہو جان گے، لوگاں دے چہرے تبدیل ہو جان گے، تے عبوساً قمطریرا، اس دن تو ڈرنے ہاں جڑا دن بڑا سخت ہوئے گا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما نے اس قمطریرا دا معنی کیتا ہے، قمطریرا یعنی جڑا لمبا دن ہوئے گا، ختم نہ ہون دا نام، ختم ہون دا نام ہی نہیں لگے گا، اتنا لمبا دن ہوئے گا، اس دن تو سی ڈر دیاں اپنے اللہ کو ڈر کے، کیوں کھلا رہے ہیں کھانے، کیوں خرچ کر رہے ہیں مسجد وچ، کیوں خرچ کر رہے ہیں اللہ دے دین تے، وجائے وے ڈر رہے کہ اس دن اللہ پکڑ نہ لوے جس دن لوگاں دے چہرے تبدیل ہو جان گے، اور جڑا دن لمبا بھی بڑا ہے تے سخت بھی بڑا ہے، اللہ فرماندا ہے فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ وَلَقَّاهُمْ نَظْرَةً وَسُرُورًا، جے انہاں دا دل واقعی یہ ہو سی کہ ڈر دے سن آخرت دے دن تو، ڈر دے سن قیامت دے عذاب تو، تے پھر سن لو اللہ فرماندا ہے دوسرا انعام ہے وے، پہلا انعام تے دیتا ہے شراب کافور بھی ملے گی، چشمے بھی ملن گے، دوسرا انعام ہے کہ آخرت دے دن تو ڈر دے رہنے، فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ وَلَقَّاهُمْ نَظْرَةً وَسُرُورًا، اللہ پاک نے انہاں لوگاں نو اس دن دی ہر سختی تو محفوظ بھی فرما دینا ہے، وَلَقَّاهُمْ نَظْرَةً وَسُرُورًا، تے اللہ رب العالمین انہاں نو چہرے دی تر و تازگی بھی عطا فرما دے گا، تے اللہ پاک انہاں نو دل دا سکون بھی عطا فرما دے گا۔ جڑے اس لئی خرچ کردے سن، اس لئی اللہ دیاں نظراں نو دو حق بیان ہوئے نے۔ پہلا حق پچھلے جمعے چ بھی سورہ السجدہ چ بھی میں تانوں دسیا سی، دو کم ضروری نے، ایک عبادت اللہ دی تے ایک انفاق فی سبیل اللہ، اللہ دے راستے خرچ، دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب۔ ایتھے بھی اللہ پاک نے دو چیزاں دے ذکر کیتے، پہلے نمبر تے یوفون بالنذر، اللہ پاک دی منت منوتی نو پورے کرن، ادھے چ اللہ دی عبادت آ گئی، تے دوسرے نمبر تے یطعمون الطعام، لوگاں نو کھانا کھلانا، لوگاں تے خرچ، جنہاں چ دو خوبیاں ہون فائدہ کیا ہوئے گا؟ آخرت دے دن تو ڈر دے سن بھی اللہ اس عذاب تو بچا لوے، اللہ فرماتا ہے فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ، جڑے دن تو ڈر دے سن بھی چہرے تبدیل ہو جان گے، جڑے دن تو ڈر دے سن بھی نہ مکانا تے بڑا سخت دن نے، اللہ فرماتا ہے فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ، ہم نے ان سب کو اس دن کی سختی سے محفوظ کر دیا، اس دن کی سختی سے بچا لیا، اس دن کے تمام عذابوں سے ہم نے ان کو نجات عطا فرما دی۔ اگو اللہ فرماندا ہے اگلی گل بھی سنو، وَلَقَّاهُمْ نَظْرَةً وَسُرُورًا، اسی انہاں نو چہرے دی تر و تازگی عطا فرما دیاں گے تے دل دا سکون عطا فرما دیاں گے۔ ایتھے گل مک نہیں گئی، اگے بھی انہاں دے واسطے جزا ہے، کیڑی جزا؟ اللہ فرماندا ہے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، اللہ انہاں نو جزا دے گا، کیڑی چیز دی جزا؟ بِمَا صَبَرُوا، جڑا اے صبر کردے رہے نے، صبر دے تین معنی میں بیان کیتے سن آج تو دو چار جمعے پہلے۔ صبر دا پہلا معنی ہے نیکی دے اوتے استقامت عطا، نیکی دے اوتے استقام مستقیم رہنا، نیکی دے اوتے پختہ اور پکا رہنا۔ صبر دا دوسرا معنی ہے کہ بندہ گناہاں تو بچدا رہے، تے صبر دا تیسرا معنی ہے اللہ پاک دی طرفوں جڑیاں آزمائشاں آن دنیا دے اندر جڑے دکھ آن، بندہ اللہ دا شکر ادا کردا رہے تے صبر کردا رہے۔ اللہ فرماندا ہے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا، اے جڑے انہاں نو اتنیاں نعمتاں مل رہیاں نے، اے جڑا انہاں نو آخرت دے دن دیاں سختیاں تو نجات مل رہی ہے، اے جدوں لوگاں دے چہرے
مسخ ہو گئے نے، جدوں لوگاں دے چہرے تبدیل ہو گئے نے، جدوں لوگاں دے چہرے کالے سیاہ ہو گئے نے، لیکن انہاں دے چہرے تے تر و تازگی موجود ہے، انہاں دے چہرے تے روشنی موجود ہے۔ جدوں لوگاں دے دل بجھے ہوئے نے لیکن انہاں نوں دلاں دا سکون ملیا ہویا ہے، یہ کس وجہ تو ملیا ہویا ہے؟ وجزاہم بما صبروا جنتا و حریرا، انہاں دے صبر دا بدلہ میں دے رہے ہوں، انہاں دیاں نیکیاں دا بدلہ میں دے رہے ہوں۔ انہاں دیاں دل نہیں سی کردہ نماز پڑھن نوں لیکن آوندا سی نماز پڑھن، اس چیز دا بدلہ ہے۔ سویرے سویرے اٹھ کے ٹھنڈے پانی نال وضو کر کے گرم بستر چھوڑ کے مسجد چون دا دل نہیں سی کردہ لیکن آ گیا، اس چیز دا بدلہ ہے۔ مصروفیت سی، کم کار سن، اذان ہوئی ہے، دل نہیں سی کردہ نماز تے آن نوں لیکن آ گیا، اس چیز دا بدلہ ہے۔ وجزاہم بما صبروا، دل نہیں سی کردہ خرچ کرن نوں، حالات بڑے اوکھے نے لیکن میرے رستے تے خرچ کردہ رہے ہیں۔ وجزاہم بما صبروا، اے بدلہ ہے اس صبر دا۔ دل نہیں سی کردہ نیکیاں کرن نوں اور دل کردہ سی زنا نوں، دل کردہ سی شراب نوں، دل کردہ سی جھوٹ نوں، دل کردہ سی دو نمبری تے فراڈ نوں، لیکن انہیں صبر کیتا ہے، دو نمبری نہیں کیتی، بدکاری نہیں کیتی، جھوٹ نہیں بولیا، دھوکہ نہیں دیتا، یہ صبر کردہ رہے ہے۔ اللہ فرماندا ہے ساڈی نہ شکری کر سکدا سی آن والیاں پریشانیاں تے لیکن پھر بھی انہیں صبر کیتا ہے، ساڈی نہ شکری نہیں کیتی، شکر ادا کردہ رہا ساڈا، فرما بردار بن کے رہا ساڈا۔ اللہ فرماندا ہے وجزاہم بما صبروا، صبر کا یہ بدلہ ہے۔ جنتا و حریرا، جنتا و حریرا، جنت بھی دیاں گے تے ریشمی لباس بھی دیاں گے۔ کتنے انعام ہو گئے؟ شراب کافور بھی، دوسرا انعام چشم من مرضی دے مطابق، تیسرا انعام اللہ پاک جہنم، اللہ پاک محشر دے میدان دیاں قیامت دے دن دیاں سختیاں تو نجات عطا فرمائے گا۔ چوتھا انعام اللہ پاک چہرے دی تر و تازگی عطا فرمائے گا۔ پنجواں انعام اللہ دل دا سکون عطا فرمائے گا۔ ستواں انعام وجنتا و حریرا، اللہ جنت بھی دے گا۔ تے آٹھواں انعام کیا ہے لوگو؟ اللہ رب العالمین ریشمی لباس عطا فرمائے گا۔ جدوں جنت ملے گی، جدوں ریشمی لباس ملے گا، کی کر رہے ہوں گے؟ اللہ نے وہ کیفیت بھی بیان کی دی ہے۔ اللہ فرماتا ہے متقین فیہا علی الارائک، متقین ٹیک لگا کے بیٹھے ہوں گے، فیہا اس جنت میں جو جنت ہم نے ان کو دینی ہے، علی الارائک کیڑی چیز دی ٹیک لگا کے؟ سونے سونے تے سبز تے پیارے تے ریشمی تکیاں دی ٹیک لگا کے بیٹھے ہوں گے۔ اللہ سونے اور کی ہوئے گا؟ اللہ فرماتا ہے لا یرون شمسا ولا زمہریرا، اے ایسا خوبصورت دن ہوئے گا تے گرمی بھی نہیں لگے گی، ولا حریرا تے سردی بھی کوئی نہیں لگے گی، نہ گرمی ہوئے گی نہ سردی ہوئے گی، موسم بہار ہوئے گا، خوبصورت موسم دے اندر چلتی تکیاں دی ٹیک لگا کے بیٹھے ہوں گے۔ اللہ فرماتا ہے وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا، وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا، اسی جنت دا سایہ انہاں واسطے جھکا دیاں گے، جدر دل کرے گا، جدر اے ٹیک لگان گے ادھر ہی سایہ جھک جائے گا۔ اج انہاں نوں سائے وال جھکنا پیندا ہے لیکن اللہ فرماندا ہے وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا، اسی جنت دا سایہ انہاں دے واسطے پھیر دیاں گے، جھکا دیاں گے۔ تے اگوں کی ہوئے گا وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا، تے جنت دے جڑے پھل ہون گے، جنت دے جڑے پھل ہون گے اٹھ کے توڑن لئی جانا نہیں پائے گا۔ وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَذُلِّلَتْ قُطُوفُهَا تَذْلِيلًا، اللہ فرماندا ہے اسی او گچھے او پھل بھی انہاں ول جھکا دیاں گے۔ آپ جڑے پھل دا دل کرے گا او پھل انہاں دے قریب آ جائے گا، اس نوں توڑ کے کھا لیں گے۔ اللہ فرماندا ہے وَيُطَافُ عَلَيْهِمْ بِآنِيَةٍ مِّن فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ قَوَارِيرَا، وَيُطَافُ انہاں دے ارد گرد چاندی دے برتن پھرائے جان گے، یعنی چاندی دے برتن ہون گے، اے برتن انہاں دے ارد گرد ہون گے۔ فائدہ کیا ہوئے گا؟ اللہ فرماندا ہے من فِضَّةٍ وَأَكْوَابٍ كَانَتْ
قواریرا چاندی تے شیشے دے برتن ہون گے او چاندی کیسی چاندی ہوئے گی او شیشہ کیسا شیشہ ہوئے گا قواریرا من فضت جڑے برتن ہون گے شیشے دے لیکن دنیاوی شیشہ نہیں جڑا ٹوٹ جاندہ ہے دنیاوی شیشہ نہیں جڑا نقصان ہوندہ ہے اللہ فرماندا ہے قواریر من فضہ او جڑا شیشہ ہوئے گا او چاندی دا بنیا ہویا شیشہ ہوئے گا شیشہ لیکن چاندی دا شیشہ ہوئے گا یعنی آج تسی چاندی دا برتن بناؤ اندر کوئی چیز ہوئے باہروں وہ چیز نظر نہیں ہوندی لیکن اوتھے جڑی چاندی ہوئے گی وہ شیشے دی طرح ہوئے گی اتنی صفائی تے اتنی خوبصورت چاندی ہوئے گی اللہ فرماندا ہے قواریر من فضہ او جڑا شیشہ ہوئے گا وہ چاندی دا بنیا ہوئے گا قدروہا تقدیرا تے اے نہیں کہ او جڑے شیشے دے اندر جام بھرن والے لوگ ہون گے انہوں شراب طہور تے شراب کافور پینان والے لوگ ہون گے اے نہیں کہ انہیں پینا ادھا گلاس سی تے بھر کے لے آئے انج بھی نہیں ہوئے گا انہیں پینا پورا گلاس سی تے ادھا لے کے آئے نہیں اللہ فرماندے آٹومیٹک اساں سسٹم ہی ایسا بنا دیتا ہے جتنا ایدہ دل کرے گا اتنا ہی گلاس تے برتن بھرے ہوئے گا کوئی ضرورت نہیں بچا کے رکھن دی تے کوئی ضرورت نہیں دوبارہ منگن جتنی چاہت تے جتنی ضرورت ہوئے گی اس برتن دے اندر ویسا ہی جام بھرے ہوئے گا اللہ یہ اس جنت دا ذکر سن کے بھی میں 2 نمبری کرنی ہے نا تے پھر میں اپنے آپ نو ذلیل آپ ہی کیتا ہے اس جنت دا ذکر سن کے بھی جے میں نیکی چگے نہیں نہ ودنا اچھا ایک اور گل کراں کیونکہ اے میں جنیاں بھی صورتاں دا ترجمہ بیان کر رہا جمعے دی وجہ تو کر رہا نا جی اینا ذکر جنت دا سن کے تے ایڈی سونی جنت دا ذکر سن کے بھی جمعے والے دن جمعہ شروع ہونے تو پہلے بھی نہیں نہ آنا تے پھر سمجھو میں اپنا نقصان آپ ہی کیتا ہے میں جے اس جنت دا ذکر سن کے بھی دکان کھلی رکھاں میں اس جنت دا ذکر سن کے بھی جمعے اگے اپنی مجبوری پیش میری مجبوری سی بھئی مجبوری اگے جمعہ پیش کر آج جمعہ ہے کوئی مجبوری نہیں آج جمعہ ہے آج کوئی کام نہیں آج میری عبادت دے دن نے آج کوئی مصروفیت نہیں صرف رب دی عبادت ہوئے گی اور جمعہ تو بعد جا کے کاروبار کران گے اللہ اپنی رحمت دے سارے بند دروازے کھول دے گا رزق روزی دے بند دروازے اللہ اپنی رحمت نال کھول دے گا پریشانیاں نو اللہ اپنی رحمت دے نال دور کر دے گا سنو لوگو کتنی خوبصورت جتنی چاہت ہوئے گی نا اتنا ہی اللہ فرماتا ہے ملے گا اگلی سنو وَيُسْقَوْنَ فِيهَا كَأْسًا كَانَ مِزَاجُهَا زَنْجَبِيلًا كَانَ مِزَاجُهَا زَنْجَبِيلًا اللہ فرماتا ہے اوتھے انہوں نے ایسا جام پلایا جائے گا ایسا جام عطا کیتا جائے گا جڑے جام دا پہلا جڑا ذائقہ سی او کافور دا ذائقہ سی ہون جڑے جام دا ذائقہ آ رہے ہیں اللہ فرماندا ہے او سوہن دا ذائقہ ہوئے گا یعنی سکی ادرک دا ذائقہ ہوئے گا زنجبیل دا مانا زنجبیل سکی ادرک نو کہیں دینے سکی ادرک دا جڑا جوس ہے سکی ادرک دا جڑا قہوہ ہے سکی ادرک جڑا آج کھانا ہے آج بھی عرب دے ہاں بہترین مشہور کھانا ہے لوگوں عرب دی بہترین غذا ہے سکی ادرک اور اے دی غذا اے دی جڑی تاثیر ہوندی ہے گرم ہوندی ہے کافور دی تاثیر ٹھنڈی ہوندی ہے اللہ فرماندا ہے ٹھنڈے دا دل کرے گا تے کافور دے چشمے جاری کیتے نے جے انہاں دا گرم پین نو دل کرے گا تے اساں زنجبیل دے چشمے جاری کر دیتے نے اپنی مرضی نال کھان گے اپنی مرضی نال پین گے زنجبیل بھی ملے گی کافور بھی ملے گا اللہ فرماندا ہے عینا فیھا تسمى سلسبیلا اے جڑا زنجبیل ہے اے نہ سمجھے کہ مک جائے گا اللہ فرماندا ہے نا نا ایک ایسا خوبصورت چشمہ ہے جدا نام اساں سلسبیل رکھ دیتا ہے کیا معنی ہے سلسبیل دا جاری رہنے والا چشمہ نہ ختم ہونے والا چشمہ ادا نام اساں سلسبیل رکھ دیتا ہے اللہ فرماندا ہے ایتھے ہی نہیں مک گئی وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَنْثُورًا وَيَطُوفُ اور گھومیں گے گھمائے جائیں گے علیہم ان پر ولدان ایسے خوبصورت بچے ایسے خوبصورت نوجوان مخلدون جن کی جوانی ہمیشہ رہنے والی ہے جڑے انہاں دے ویٹر ہون گے جڑے انہاں دے خدمت گزار ہون گے جڑے انہاں دے تابعدار ہون گے جڑے انہاں نوں جام پلا رہے ہون گے جڑے انہاں دی خدمت کر رہے ہون گے اللہ فرماتا ہے ایسے خوبصورت نوجوان ہونے نے جنہاں دی نوجوانی ختم نہیں ہوئے گی
جنہاں دا لڑکپن ختم نہیں ہوئے گا بلکہ ہمیشہ ہمیشہ دی انہاں دی جوانی ہوئے گی۔ اللہ فرماتا ہے اذا رأیتہم، او میری نیکیاں کرن والے بندیا، میرا شکر ادا کرن والے بندیا، اوے نمازاں ادا کرن والے بندیا، اوے میرے فرما بردار تے تابعدار بندیا، جڑی جنت دا ذکر میں کر رہا اذا رأیتہم، جدوں بھی تو انہاں بچیاں نو ویکھے گا، جدوں بھی تو انہاں نوجواناں نو ویکھے گا، حسبتہم، تینوں انج لگے گا لؤلؤا منثورا، جویں اللہ پاک نے موتیاں دے چھٹے پا دیتے نے، انج لگے جا جویں بکھرے ہوئے موتی ہوندے نے، اتنے خوبصورت ہو بچے تھوڑی خدمت کر رہے ہوں گے میرے جنتی بنیاں دی۔ اللہ فرماتا ہے وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا وَإِذَا رَأَيْتَ، اور جب بھی تو دیکھے گا، جب بھی تو دیکھے گا، جہاں بھی تو دیکھے گا، نعیماں، میری نعمت ہی نعمت نظر آئے گی، میرا فضل ہی فضل نظر آئے گا، وَمُلْكًا كَبِيرًا، چند مرلیاں دی خاطر لڑائیاں کرن والے آ، چند مرلیاں دی خاطر جھگڑے کرن والے آ، چند مرلیاں دی خاطر ساری زندگی ضائع کر دین والے آ، جنہوں میری جنت ملے گی وہ جنت چھوٹے جے مکان دی طرح نہیں ہوئے گی، ملکن کبیرہ، جڑی دنیا دی بادشاہت نالوں ہی وڈی بادشاہت ہوئے گی۔ اے نہیں کہ اوتے حد مک گئی ہے تیری، اوتے بننا ہی اس بننے تو اگے نہیں جا سکتا، او بارڈر ہے اس بارڈر تو اگے نہیں، ادھر نظر پھوائیں گا، ادھر نظر پھوائیں گا، نعیمہ، اللہ دیاں نعمتاں نظر آن گیاں، وملکن کبیرہ، ویکھ ویکھ کے تھکے گا نہیں بلکہ جدھر ہی ویکھیں گا اللہ پاک تینوں سلطنت بادشاہت عطا فرما دے گا۔ جدھر نظر جائے گی تیری ہی بادشاہت ہوگی، جدھر نظر جائے گی تیری ہی سلطنت ہوگی، جدھر نظر جائے گی تیرے ہی خزانے ہوں گے، جدھر نظر جائے گی تو ہی مالک ہوگا، سکون ملے گا، نیکی کرنے والے بندے یہ تجھے اللہ سکون دے گا۔ اللہ فرما دے ایتھے دی بس نہیں، عالیہم ثیاب سندس، ہلے تے انہاں دا ذکر ہی نہیں ہویا، انہاں لباس کیسا دیاں گا، عالیہم ثیاب سندس، اللہ فرما دے انہاں دے تن دے اوتے، انہاں دے جسم دے اوتے ثیاب سندس، ایسا خوبصورت سبز رنگ دا ثیاب سندس خضر و استبرق، سبز رنگ دا باریک ریشم ہوئے گا، باریک ریشم ہوئے گا تے او دے اتے موٹا ریشم ہوئے گا، تھلویں سائڈ تو باریک، یا انج حساب لا لئیے سمجھن لئی، سونے جے باریک سبز جے کپڑے ہونگے ریشم دے تے اتوں موٹے ریشم دا اللہ کوٹ پوا دے گا، اتوں موٹے ریشم دی اللہ واسکٹ پوا دے گا، اتوں موٹے ریشم دی اللہ چادرہ پوا دے گا، انج کہہ لئیے اتوں موٹے ریشم دے اللہ جبے پوا دے گا، جنت دے جبے، اللہ فرمان دے انہاں دا لباس کیسا ہوئے گا، تھلے باریک ریشم، اوپر موٹا ریشم، اللہ فرمان دے پہنا دیاں گے، ایتھے بس نہیں، وَحُلُّوا أَسَاوِرَ مِن فِضَّةٍ وَحُلُّوا أَسَاوِرَ مِن فِضَّةٍ، اونا دے ہاتھ دے اندر چاندی دے کنن پہماواں گا، ایک اور مقام تے اللہ فرماندا ہے اونا دے ہاتھ دے اندر سونے دے کنن پہناواں گا، تے اللہ فرماندا ہے ایتھے ہی بس نہیں، اے تے او بندے ہون گے جڑے خدمت کر رہے ہون گے، وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا، تے ایک خاص جام کافور دا جام خود پین گے، زنجبیل دا جام خود پین گے، تیسرا جام تے تیسری شراب میں آپ تیار کیتی ہوئی ہے جدا نام شراب طہور ہے، اللہ فرمان دے اے او آپ نہیں پین گے، وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا، اے جڑی شراب طہور ہے اے اللہ آپ نام پلائے گا، اے اللہ آپ نام پلائے گا، ایسی خوبصورت جنت دا ذکر سن کے بھی میں غیبت کرنی ہے تے میری اپنی بدبختی ہے لوگو، ایسی خوبصورت جنت دا ذکر سن کے بھی میں چوری کرنی ہے، ڈکیتی کرنی ہے، ظلم کرنا ہے، زیادتیاں کرنیاں نے، دو نمبریاں تے ٹھگ بازیاں کرنیاں نے، اپنیاں بہناں تے دھیاں دا حق مارنا ہے، اپنے ماں باپ دی نافرمانی کرنی ہے، ایسی پیاری جنت دا ذکر سن کے بھی جے میں حسد پالنا ہے، بغض پالنا ہے، نفرتاں پالنیاں نے، ایسی جنت دا ذکر سن کے بھی جے میں رب دیاں نافرمانیاں کرنیاں نے تے نمازاں چھڑنیاں نے، تے پھر میری اپنی بدبختی ہے،
کیسی خوبصورت جنت ہوئے گی. اللہ فرماتا ہے وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا, اللہ پاک انہوں شراب طہور خود پلائے گا. إِنَّ هَذَا كَانَ لَكُمْ جَزَاءً وَكَانَ سَعْيُكُمْ مَشْكُورًا. اللہ فرماتا ہے اے جڑی جزا ہوئے گی, إِنَّ هَذَا كَانَ لَكُمْ, جی بے شک یہ كَانَ لَكُمْ تمہارے لیے ہے, جزان جزا بدلہ نیکی صلہ جڑا کچھ تساں کردے رہے ہو. وَكَانَ سَعْيُكُمْ مَشْكُورًا, میرے بندے جڑی محنت تو کردہ رہے ہیں میں اللہ دی طرفوں اے تیری نعمت دی قدر دانی ہے. جڑیاں محنتاں اتھے کیتیاں نہ دنیا تے میرے بندے, اے تیریاں او جڑیاں محنتاں سن انہاں محنتاں دی قدر دانی ہے. اے جڑی جنت شراب طہور, شراب کافور, شراب زنجبیل, اے خوبصورت موتیاں دی طرح بکھرے ہوئے نوجوان بچے جڑے تیری خدمت کر رہے ہیں, تکیاں دی ٹیک لا کے بیٹھا ہوئے ہیں, خوبصورت تین لباس عطا کیتے نے. اے میرے بندے اے جتنے بھی انعام نے, جتنے بھی اکرام نے, اے تیری محنت دا صلہ میں تینوں دے رہے ہیں. جڑیاں نیکیاں کردہ رہے ہیں, دوڑ دوڑ کے نیکیاں والاؤندہ رہے ہیں, اے تیری نعمت دا تیری محنت دا تینوں بدلہ دے رہے ہیں, اجر دے رہے ہیں. کیونکہ تو محنت کیتی ایسی ہے کہ اس محنت دا حق بندا سی کہ اس محنت دی قدر کیتی جائے. حق بندا سی اس بندے دی جڑی محنت ہے اس دی قدر کیتی جائے. یہ پہلا رکوع سی. دوسرا رکوع بھی بس میں مختصر جے وقت تواڈے سامنے ترجمہ پیش کر دینا تاکہ یہ بات سمجھ آ جائے. اللہ فرماندا ہے, مالک فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا عَلَيْكَ الْقُرْآنَ تَنزِيلًا, بے شک ہم نے ہی یہ قرآن آپ پر نازل کیا ہے, ہم نے ہی اس کتاب کو آپ پر نازل کیا ہے. تنزیلا, آہستہ آہستہ سے, ٹھہر ٹھہر کے, وقفے وقفے دے نال, رک رک کے اساں اس کتاب نو نازل کیتا ہے. یعنی تھوڑے تھوڑے 23 سال دے عرصے دے اندر تھوڑا تھوڑا کر کے اس کتاب نو نازل کیتا ہے. اللہ فرماتا ہے فَاصْبِرْ لِحُکْمِی, اے جنتیاں دا بھی ذکر انہاں سن لے ہے, جہنمیاں دا ذکر بھی انہاں سن لے ہے, انہاں نے سارے معاملات سن لے نے. شکر گزاری بھی انہاں دی سمجھ چاہ گئی ہے, نہ شکری بھی انہاں دی سمجھ چاہ گئی ہے. اے جنت دی عظیم نعمتاں بھی انہاں نے سن لیاں نے. جے ہلے بھی نہیں مندے پریشان ہون دی کوئی ضرورت نہیں. ساڈا قرآن سی اساں نازل کر دیتا ہے, مرضی ہے انہاں دی, اساں راہ بخا دیتی ہے, اساں اکھاں دے دیتیاں نے, اساں کان دے دیتے نے, اساں اتنیاں نعمتاں دے دیتیاں نے. جے ہلے بھی نہیں مندے اگوں گلاں کردے نے, عجیب عجیب باتاں کردے نے. میرے نبی گھبران دی کوئی ضرورت نہیں. فاصبر لحکم ربی کا, پھر اپنے رب دے فیصلے دا انتظار کرو. ایک دن اللہ فیصلہ ضرور کر دے گا. اپنے اللہ دے آرڈر دا انتظار کرو, اپنے اللہ دے فیصلے دا انتظار کرو. اللہ جدوں فیصلہ کرے گا مجرم علیحدہ ہو جان گے, نیک علیحدہ ہو جان گے, کھوٹے تے کھرے وکھرے وکھرے ہو جان گے. پریشان نہ ہو, لوکی تانوں تانے مارن تے پھر بھی پریشان نہ ہو, لوکی تانوں گلاں کرن تے پھر بھی پریشان نہ ہو. فاصبر لحکم ربک, اپنے اللہ دے فیصلے دا انتظار کرو. ولا تطع منهم عاصما او کفورا. تے اگلی گل بھی سن لو میرے نبی, اے حکم نبی نو ہے تے تمام انسانیت واسطے اللہ نے قرآن نازل کیتا ہے. تانوں بھی حکم ہے تے مینوں بھی حکم ہے. ولا تطع منهم عاصما او کفورا. یاد رکھیا جے کسے بھی اللہ دے نا فرمان دی گل بھی نہیں مننی تے کسے بھی اللہ دے نا شکرے دی گل بھی نہیں مننی. اللہ نے ونڈ کر دیتی ہے, نیک لوگاں دے قریب بیا کر, نیک لوگاں دی گل منیا کر, چنگے لوگاں دے آکھے لگیا کر, مسجد دے قریب آیا کر, علماء دے قریب آیا کر, محدثین دے قریب آیا کر, مدرسین دے قریب آیا کر, اپنے امام دے قریب ہویا کر. ولا تطع منهم عاصما او کفورا. اللہ دے نا فرمان مجرم گناہگار تے اللہ پاک دے نا شکر بندے دی گل نہیں مننی. وذکر اسم ربک بکرۃ واسیلا. صبح بھی اللہ دا ذکر کریا کر, شام نو بھی اللہ دا ذکر کریا کر, راتی بھی اللہ دا ذکر کریا کر, دنے بھی اللہ دا ذکر کریا کر. صبح شام دے اذکار تسی بھی یاد کر لو, صبح شام اپنے رب دی تعریف کریا کرو, صبح بھی شام بھی ہر ویلے اپنے اللہ دی حمد و ثنا بیان کریا کرو. اللہ فرماندا ہے وَمِنَ اللَّيْلِ, صبح شام تے دن راتی دے
دے ذکر بھی کرنے نے وَمِنَ اللَّيْلِ فَاسْجُدْ لَهُ وَسَبِّحْهُ لَيْلًا طَوِيلًا تے رات نو اٹھ اٹھ کے سجدے بھی کریا کر رات نو اٹھ اٹھ کے اپنے رب دے ہاں قیام تے نمازاں بھی پڑھیا کر اپنے اللہ دے اگے سجدے پہ جایا کر وَسَبِّحْهُ لَيْلًا طَوِيلًا تے کدی راتاں انج دیاں بھی بنا راتاں لمبیاں لمبیاں سونا لیکن کدی کدی انج دی لمبی رات بھی ہوے تیری کہ راتاں گزر جان اللہ دا ذکر کردے ہوئے اللہ دی تسبیح بیان کریا کر اللہ تو پاک ہر عیب تو پاک ہر نقص تو پاک اللہ فرماندے اللہ دی تسبیح بیان کیتی کر ان ہاؤلائی اے جڑے نا شکرے تے مجرم لوگ نے جنہاں دا پہلے ذکر ہویا ہے اللہ نے کیا کیا ولا تطع منہم آثما کفورا اللہ پاک دے فیصلے دا انتظار کر تے مجرم گناہگار تے اللہ دے نا شکرے دی گل نہیں مننی صبح شام دن راتی اللہ دا ذکر کرنا ہے رات دا نماز پڑھنی ہے تے رات نو بھی اللہ دی تسبیح بیان کرنی ہے اے جڑے مجرم لوگ نے نا اے جڑے گناہگار نے آندے نے لے اے جان مٹھا تے اگلا کینڈیٹھا ایتھے بلے بلے ہوئی پہ مینوں کوئی روک کے وکھاوے جی میں تے اینا پیسہ کما لے میں اینا کچھ تے جڑے رب دے نا شکر لے اللہ نے سانو کی دیتا ہے سجدے کر کر میں ویکھے انہیں نمازاں پڑھ کے جڑا کوئی لے لیا نا اساں بھی وہی لے لینا انہیں کی لیا جداں دا نمازاں تے لگا ہے اونجی بھکھا مردہ پھر اے بھی کونی جی گل نمازاں پڑھی جاؤ تے بھکھے مردے رہو اور آخر بچیاں دا پیٹ بھی تے جینا بھی تے ہے نا جیواں گے تے نمازاں پڑھاں اے جڑے انج دیاں گلاں کردے نے رب دی نا شکری کردے نے میرا نبی یہ کون لوگ نے اللہ فرماندا ہے ان ہاؤلائی یحبون العاجلۃ اے او بدبخت نے جڑے دنیا دے نال محبت کردے نے جڑے دنیا نو پسند کردے نے جڑے دنیا دے نال پیار کردے نے وَيَذَرُونَ وَرَاءَهُمْ يَوْمًا ثَقِيلًا تے اس دن نو چھوڑ دینے نے جڑا وزنی تے بھاری دن اگے آن والا ہے جڑا قیامت دا دن اگے آن والا ہے انہوں دی کوئی فکر نہیں اے دنیا دے بھکھے لوگ نے اے دنیا دے محبوب لوگ نے اے دنیا دے محب لوگ نے اے دنیا نو پسند کرنے والے نے ہر ویلے اپنے پیٹ دی فکر ہر ویلے دولت تے پیسے دی فکر ہر ویلے مال تے متاع دی فکر اللہ فرماندا ہے ٹینشن نہ لو میرے نبی نحن خلقناہم وشددنا اسرہم پریشان نہ ہو انہاں نو پیدا بھی اساں کیتا ہے وشددنا اسرہم انہاں دے جوڑ بھی اساں مضبوط کیتے نے انہاں نو پیدا بھی اساں کیتا ہے انہاں دے جوڑ بھی اساں مضبوط کیتے نے اگلے جملے تے غور کریا جے لوگو جے اس تو بعد بھی سانو سمجھ نہ آوے تے پتہ نہیں میرے کول اس تو بڑی کوئی چیز نہیں شاہی کلام تے رب دا قرآن تانوں سنا رہے ہیں ادھر ادھر دی کوئی بات نہیں سنائی اللہ فرماندا ہے نحن خلقناہم اے جڑے مجرم ساڈے نے انہاں نو پیدا بھی اساں کیتا ہے وشددنا اسرہم انہاں دے جوڑاں نو بھی اساں مضبوط کیتا ہے اسی پیدا کردیاں مار دیندے تے ساڈا کی بگاڑ سکدے سن اسی ہن انہاں دا جوڑ وکھرا کر دئیے ہلا کے رکھ دئیے انہاں ساڈا کی بگاڑ لینے انہاں نو مضبوط بھی اساں کیتا ہے انہاں نو پیدا بھی اساں کیتا ہے وَإِذَا شِئْنَا بَدَّلْنَا أَمْثَالَهُمْ تَبْدِيلًا تے پریشان نہ ہو اے تانوں جنیاں مرضی گلاں کر لین جو مرضی کہندے رہن وَإِذَا شِئْنَا بَدَّلْنَا أَمْثَالَهُمْ تَبْدِيلًا اساں تے انہاں نو مہلت دتی ہوئی ہے اساں تے انہاں نو ڈھیل دتی اے سمجھدا شاید میری چلاکی ہے مینوں کی پکڑ ہی نہیں سکیا وَإِذَا شِئْنَا بدلنا امثالہم تبدیلا اللہ فرماندا ہے جدوں ساڈا دل کرے گا اسی انہوں موت دے کے دی جگہ تے کوئی ہور لے آواں گے جدوں ساڈا دل کرے گا اسی ادا رگڑا کٹ دیاں گے جدوں ساڈا دل کرے گا اسی انہوں تباہ کر دیاں گے جدوں ساڈا دل کرے گا اسی انہوں برباد تے غرق کر دیاں گے ان ہاذہ تذکرہ مقدی گل اللہ نے مکا دیتی ان ہاذہ تذکرہ اے جنہ ذکر تسی سن چکے ہو اے تواڈے واسطے نصیحت سی فمن شاء اتخذ الى ربه سبیلا جدا دل آکھے اللہ دی گل مان لوے جدا دل آکھے نا اساں لگام نہیں پائی اساں زبردستی نہیں کیتی اساں مجرم بھی دسے اساں نیک بھی دسے اساں مجرمان دی سزا بھی دسی اساں نیک لوگاں دی انعام و اکرام تے قدر تے عزت بھی دسی اے ساڈی نصیحت سی اے ساڈا پیغام سی فمن شاء اتخذ الى ربه سبیلا جدا دل آکھے اللہ دے رستے تے چلے وما تشاؤون الا ان یشاء اللہ اور یاد رکھو جو تسی چاہو اونج نہیں ہونا جویں اللہ نے چاہنا ہے اونج ہونا ہے تمہارا چاہا پورا نہیں ہوگا اللہ کا چاہا اللہ کی چاہت پوری رب کولوں دعاواں کریا کرو اللہ نیکی دی توفیق دے تیرے چاہن نال بھی نیکیاں نہیں ہونیاں اللہ دی توفیق نال ہونیاں نے
اللہ فرماندا ہے ان اللہ کان علیما حکیما، بے شک اللہ علم والا بھی ہے تے حکمت والا بھی ہے۔ یہ اللہ دی حکمت ہے، اللہ نے انہوں ٹھل دیتی ہوئی ہے، یہ سمجھدا میری سمجھداری تے چلاکی ہے نہیں، یہ اللہ دی حکمت ہے۔ اللہ فرماندا ہے یدخل من یشاء فی رحمتی، جے تے دل آوے اللہ انہوں اپنی رحمت داخل کر دے۔ لیکن اگلی گل سنو، والظالمین، جنہ شرک کیتا، جنہ ظلم کیتا، والظالمین، ظالموں کے لیے کیا ہے؟ اعد لہم عذابا علیما، ظالموں کے لیے اللہ پاک نے دردناک رسوا کر دینے والا، دردناک تے تباہ کر دینے والا اللہ پاک نے عذاب تیار کیتا ہے۔ انسان دی پیدائش دسی، تین گلاں اللہ نے دسیاں جے یاد رکھے۔ انسان دی پیدائش دسی بھی تینوں کیویں پیدا کیتا ہے کہ تیرا ذکر ہی کوئی نہیں سی، پیدا اساں کیتا ہے، کان دیتے، اکھاں دیتیاں، رستہ وکھایا، چھوٹ دیتی جدھر مرضی چل۔ لیکن پھر اللہ پاک نے دوسرے نمبر تے مجرم تے انہاں دی سزا، شکر گزار بندے تے انہاں دی جزا اللہ پاک نے وضاحت نال ذکر کر دیتی، اور آخر تے اللہ نے کہا اے ساڈا کام سی تینوں سمجھا دینا، جے دل آکھی تے اللہ دے رستے تے چل پائے جنت بھی ملے گی، شراب طہور، شراب کفور اور شراب زنجبیل تے اللہ پاک دی انعام و اکرام ملن گے۔ جے تیرا دل نہ آکھے تے ٹینشن نہ لے، والظالمین اعد لہم عذابا علیما، اللہ پاک نے ظالماں واسطے دردناک عذاب تیار کیتا ہوا ہے جڑا انہوں نے ذلیل تے رسوا کر کے رکھ دے۔ میں دعا کرنا تسی آمین آکھو، اللہ اے جنہاں جنتی لوگاں دا ذکر ہویا سانو سارے دے اندر شامل فرما دے۔ اللہ اے جڑے تیرے پسندیدہ لوگاں دا ذکر ہویا اللہ سانو شامل فرما دے۔ اللہ شراب طہور دا مستحق بنا، اللہ شراب کفور دا مستحق بنا، اللہ شراب زنجبیل دا مستحق بنا، اللہ اپنی جنت دا مستحق بنا، اللہ اپنے شکر گزار بندیاں دی صف شامل فرما، اللہ نا شکریاں تو محفوظ فرما، اللہ جنہاں لوگاں تے تیرا غضب ہے انہاں لوگاں تو محفوظ فرما، اللہ اپنی سدھی راہ تے چلن دی توفیق عطا فرما، اللہ نیکی دے رستے تے چلن دی توفیق عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔